تے پھر غازی علم الدین دی جدو جناب جنازہ پیا سی نا تے پیر جماعت علی شاہ صاحب آئے. پیر دیدار علی شاہ صاحب نے جنازہ پڑھایا تے پیر جماعت علی شاہ صاحب آئے. جماعت علی شاہ صاحب آئے تے جویں جنازے تے لوگ آندے نا تے انہوں نے لوگوں نے نا جناب چہرے تو جدو کپڑا ہٹان دی کوشش کی تھی, فرمایا نہیں نہیں چہرے تو کپڑا نہیں لانا, چہرے نو تے میرے آقا نے چمنا, غازی دے پیر کھولو, سید ہو کے پیر چوماں گا, سید ہو کے ترخانہ دا پتر دے پیر چوماں گا. اس واسطے تک جدو علامہ اقبال نکلے علامہ اقبال سارے جدو غازی علم الدین نو قبر چ رکھ چکے تو اقبال مٹی پانے کے بعد نے کہا کھلو جاؤ. علامہ اقبال پڑھ لی ہے میں نے علوم شرق و غرب, اتنا پڑھیا لکھیا بندہ دنیا تے جناب اس سب کانٹیننٹ تے دوبارہ نہیں آنا. اتنا پڑھیا لکھیا بندہ جدو غازی علم الدین دی قبر چ اتریا نا تے باہر آ کے کہنے لگا شاہ جی اسی گلاں ہی کردا رہ گیا, ترخانہ دا منڈا بازی لے. بس گل اتنی کہ وفا حضور نال, بس کائنات کسے نال نہیں, پہلے وفا حضور نال. ہاں پھر زندہ